الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله واپس آجا پھلیا رایا جیڑی راہ ٹرے اے او راہ نہیں تینوں ایسی سدھی راہ دساں جتھے دنیا بر گمراہ نہیں اللہ پاک کو شفائے مرضاں دی کسے ہور دے کول شفا نہیں مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد احباب زیوکار انشاءاللہ تعالی 15 منٹ نے میرے کول تے انشاءاللہ انہا 15 منٹا دے اندر کو دو گزارشہ تسا احباب دے سامنے رکھن دی کوشش کرنی ہے اسٹیج تے استاذ العلماء شیخ الحدیث و تفسیر حضرت مولانا مفتی عتیق الرحمن علوی حفظہ اللہ تشریف فرمان انشاءاللہ اصل خطاب ہونا دونے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے اندرو آپ دی دو ناپسندیدہ چیزاں دا ذکر کرنا ہے انشاءاللہ 15 منٹاں دے اندر یہ دے اندر انشاءاللہ نبی پاک دی نعت بھی اللہ پاک دی حمد بھی تے انشاءاللہ کو دو دن عزیز حدیثاں بھی تو صحاباب دے سامنے رکھ کے اجازت چاہاں گا آئیے ہر بندے نو نبی پاک نال محبت ہے بندے دی محبت انسان دے جسم تو ظاہر ہونی چاہی دیئے او دی زندگی تو ظاہر ہونی چاہی دیئے کہ انہوں رسول اللہ نال کنی محبت بندہ جنہ محبت کرے نا او دیاں آدامہ او دیاں گلاں نوٹ کر دے او دی اپنی زندگی ویکے او دا دی اپنی زندگی بنا دے لو توجہ کرنا میں بلا تمہید اپنی بات دا آغاز کر رہی ہیں دو چیزاں نبی پاک نو بڑیاں ناپسند سی اللہ خالق کائنات نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا مولا کریم فرمان دینے وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان الله شدید العقاب اللہ کریم فرمان دینے وَمَا آتَاكُمُ الرَّسُولِ جو عطا کر دین میرے پیغمبر جو دے دین نبی کائنات صلی اللہ علیہ وسلم فَخُذُوهُ انہوں پکڑ لینا ہے وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا اور جن چیزاں تو میرے نبی منع کر دین انہاں تو منع ہو جانا ہے وَاتَّقُوا اللَّهِ إِنَّ اللَّهَ شدید العقاب اور اللہ پاک دے کولو ڈرنا ہے اللہ پاک دے عذاب دے کولو ڈرنا ہے اللہ اکبر کبیرہ ہرون آباد دے میرے معزز سامعین کرام بڑی توجہ دے نالے اللہ پاک نے میرے نبی دی زندگی نو تیرے میرے واسطے اسوہ حسنہ آئیڈیل تے نمونہ بنایا اللہ کریم فرمان دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي
فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ پاک فرماندے نے اساں اپنے نبی دی زندگی نو تواڈے واسطے اسوہ حسنہ تے آئیڈیل تے نمونہ بنایا ہے۔ کیڑا نبی لو محبت نہ نبی پاک دی نہ سننی، اور جگ اتے آیا بنے شاہد و جہانے، میرا آقا نبی آمدہ بنے امام۔ ایک وری کو محبت نہ سبحان اللہ، جنہیں کہ بیٹھے آئے نے اور انشاءاللہ آ رہے نے انہاں دیان تک محبت نال ایک وری پھر کہو سبحان اللہ۔ جگ اتے آیا بنے شاہد و جہانے، میرا آقا نبی آمدہ بنے امام۔ اس دے حسن دیا الگ ہی تصویرانے، رب نے بنان والیاں کتیاں اخیرانے، رب نے بنان والیاں کتیاں اخیرانے، دنیا تے آیا نہیں کوئی ایسا انسان، میرا آقا نبی آمدہ بنے امام۔ واللیل زلفا والضحا والا چہرائے، ہو جاندہ یودا تک لیندہ جیڑائے، ہو جاندہ یودا تک لیندہ جیڑائے، ہو گیا مرید پھر عبداللہ بن سلام، میرا آقا نبی آمدہ بنے امام۔ ایک جملہ جو دعایا جملہ میں مسافر نبی پاک نے فرمایا، مسافر دی دعا اللہ رد نہیں کردہ، میں دعا کرن لگا آمین کے آجے، اللہ اکبر اللہ، دن بھی پیارے راتاں بھی نرالیاں، اللہ تو وخا دے سانو روزے دیاں جالیاں، اللہ تو وخا دے سانو روزے دیاں جالیاں، جتے میرے آقا پہ کار دے آرام، میرا آقا نبی آمدہ بنے امام۔ اللہ اکبر اللہ، لو سننا سب تو پہلی چیز ہے میرے نبی نو جڑی سب تو زیادہ نہ پسند ہے، اللہ اکبر اللہ، ہارون آباد دے میرے معزز سامعین، اللہ پاک دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو سب تو زیادہ جس چیز نو نہ پسند فرمایا ہے، فرمایا میں نہ پسند کرنا ہے کوئی بندہ اللہ دی مشیت اندر کسے نو حصہ دار بنائے، اللہ دی مشیت دے اندر کسے نو شریک کرے۔ مشیت دا کی مطلب ہے ہندہ او یہ جو رب چاندہ ہے، ساری دنیا چاہے او نہیں جے گندہ ہے، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین۔ اللہ پاک جو چاہنے وہی ہندہ ہے، کائنات جو چاہے وہ نہیں ہندہ ہے، جو نبی ولی پیر پیغمبر چاہنے وہ نہیں ہندہ ہے، رب دیاں مرضیاں ہے۔ اللہ پاک جو چاہے کرم تے قادر ہے، اللہ پاک دے کل سارے اختیار نے، اور دنیا دا ایک پتہ بھی میرے اللہ دے حکم تے مرضی تو بغیر نہیں ہلدا ہے۔ اللہ اکبر اللہ، صحیح جامع الصغیر دی روایت ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، صحابہ منو بڑا ناپسند لگدا ہے تسی ایک گل کہو، جو رب چاہے تے جو محمد چاہے صلی اللہ علیہ وسلم، فرمایا ایدہ نہ کیا کرے، ایدہ کیا کرو جو رب چاہے وہی ہندہ ہے، جو مالک دیاں مرضیاں کھوڑے وہی ہندہ ہے، جو خالق کائنات چاہے وہی ہندہ ہے، جو
مالک کائنات چاہنے وہی ہوندا ہے جو دستگیر چاہنے وہی ہوندا ہے جو رب قدیر چاہنے وہ ہوندا ہے ساری دنیا جو چاہے وہ نہیں ہوندا ہوئی ہے جو رب چاہندا ہے اللہ کو اکبر اللہ اس کر کے عقیدہ بنا لو اے پیغام لے لو اے میسج لے لو اے دعوت لے لو اے فکر لے لو اللہ پاک جو چاند کرم تے قادر ہے اور کوئی کچھ نہیں کر سکتا لو دوسری تے آخری گل تواڈے سامنے کرنا چاہنا ہے اللہ کو اکبر میرے نبی نو اس تو بعد جڑا سب تو زیادہ ناپسند ہے وہ ہے کوئی بندہ اپنی فرض نماز اپنے گھر اندر ضائع کر دوے ادھر نماز دا ٹائم ہویا ہے ادھر کل ٹی وی دا ریموٹ نہیں چھوٹدا ہے ادھر جماعت دا ٹائم ہویا ہے انہوں بچیاں چویل نہیں ملدا ہے ادھر نماز دا ٹائم ہویا ہے انہوں اپنیاں پیاں نے دنیا اندر لگائے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میرا دل کر دے میں نماز ٹائم مسلط تے کسے اور نو کھلا رہا ہے انہاں کرانوں میں اگلا کے ساڑ دے آئے جنہاں کرام دے اندر نمازاں تے ٹائم لوگ بیٹھے رہن دینے ہرون آباد والے ہو اے دے اندر میں اپنا ایک درد دل رکھنا چاہنا ہے میں ایک دعوت فکر دینا چاہنا ہے میں ایک پیغام محبت دینا چاہنا ہے اللہ کو اکبر ہے آج ظاہری آگ تے نہیں لگی پر باطنی آگ لگ گئی لکھا کمان والے پوریاں نہیں پیندیاں پیاں ظاہری آگ نہیں لگی باطنی آگ لگ گئی ساڑھے بچیاں تے شیطانہ دیوار ہو گئے ظاہری آگ نہیں لگی باطنی آگ لگ گئی کرام در فساد پہ گئے کرام در لڑائیاں پہ گیا ایک دوجہ نو بوجھ سمجھن لگ گئے سکا ویر نو بوجھ سمجھ دائے سکی اولاد اپنے ماپیاں نو اپنا بوجھ سمجھ دیئے اللہ کو اکبر اللہ نمازی بن جاؤ نماز مسلمان دی پہچان جے نماز کامیابی دا سمانے نماز اندر اللہ نے عزت رکھیاں نماز اندر اللہ نے برکت رکھیاں نماز اندر اللہ نے خیر رکھیاں نماز اندر کامیابیاں جے نمازی بن جائے اے نماز بھی رب نال ملاقات دا ایک بہانہ ہے اے نماز بھی اپنے رب نالے ایک ملاقات دا سلسلہ ہے اے بندیاں دنیا والیاں نو دکھ نہ سنایا کر دنیا والیاں نو اپنے غم نہ سنایا کر اے دنیا دے لوگ تیرا غم ویک کے تیرا مذاق اڑانگے اپنے غم اپنے رب نو سنایا کر اپنے دکھڑے اپنے رب نو سنایا کر اپنی حاجت روائیاں کرانیاں ہوئے اپنے رب تے بوے تے جایا کر لوگاں دے بوے تے نہ جائی لوگ تیرا آنسو ویک کے تیرا مذاق کرنگے لوگ تیرا رون والا چہرہ ویک کے تیرا مذاق اڑانگے اوے اس رب والا آیا کر جڑا تیرے انتظار اندر رہندا ہے اس مالک والا آیا کر جڑا دین غدار رہندا ہے کیڑا بندہ جڑا میرے در تے آ کے کھڑا ہووے اللہ کو اکبر وہ دکھیاں تے دکھ ٹال دائی وہ مصیبتاں دور کر دائی وہ ازمائشاں دور کر دائی اللہ کو اکبر اللہ وہ دکھیاں تے دکھ دین دائی ٹال اللہ کوڑوں مانگتے سئی دکھیاں تے دین دا دکھ ٹال اللہ کوڑوں مانگتے سئی او دم کوئی ساجی بھائی وال اللہ کوڑوں مانگتے سئی چانتے ستارے سارے اس دی نشانیاں اندہ جاندہ سورج بھی دس دے کہانیاں اندہ جاندہ سورج بھی دس دے کہانیاں دکھے وچ زندگی نہ گال اللہ کوڑوں مانگتے سئی دکھیاں دے دکھ دین دے ٹال اللہ کوڑوں مانگتے سئی اللہ کونے کدی چاہے بادشاہ فقیر کر چھوڑے ہو چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو کرے او دے کوڑو کون سوال اللہ کوڑو مانگتے سئی میری ساری تقریر گزر گئی میں بار بار سبحان اللہ دا مطالبہ نہیں کیتا ہے اللہ دی توحید دا جملہ جے ہن سن کے چپ نہ رہا جے محبت نال اللہ دی اللہ پاک دی پاکی بیان کرنی ہے تے محبت نال سبحان اللہ کہنے اللہ کونے اللہ کونے دودھ وچ خون کدی ملن نہ دے ویو مرض بغیر پتہ ہلن نہ دے ویو
اور دودھ وچ خون کدی ملن نہ دیویو مرضی بغیر پتہ ہلن نہ دیویو اے دنیا سارا اس دا کمال اللہ کوڑو مانگتے سائیں دکھیاں دے دکھ دین دے ٹال اللہ کوڑو مانگتے سائیں ہر دم ہر ویلے اللہ وال ویکھ تو متھا تے پیشانی باسیو دے اگے ٹیک تو متھا تے پیشانی باسیو دے اگے ٹیک تو ارشد رمگا خوشحال اللہ کوڑو مانگتے سائیں دکھیاں دے دکھ دین دے ٹال اللہ کوڑو مانگتے سائیں قال اللہ تبارک و تعالی وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب